والصلاة والسلام على أشرف الرسل وخاتم الرسل أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك من الله شيئا صدق اللہ العظیم۔ ہر طرح دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار درود و سلام نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت، صاحبو، ساتھیو، بزرگو، بھائیو، دوست، سیرت ابراہیم علیہ السلام دے عنوان تے گفتگو جاری و ساری اس مقام تے پہنچے سا کہ ابراہیم علیہ السلام نو اللہ کریم نے شروع دے اندر ہی، بچپن دے اندر ہی توحید دے عنوان نو سمجھا دیتا ہے، کیونکہ ابراہیم علیہ السلام نے اپنی امی کو جدو پوچھیا ہے کہ امی دس میرا رب کون ہے، 14-15 مہینوں دا بچہ اینے جملے آکھنے ممکن نہیں، کیونکہ 14-15 مہینوں دا بچہ تو مسے ٹوٹتا ہے تے گل کرنا تے درکنار ہے۔ اللہ کریم نے کیا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ، اسی آپ دے خلیل نو بچپن دے اندر ہی توحید دا سبق سکھا دیتا ہے۔ ماں نے دسیا کہ میں تیرا رب ہاں، کیونکہ ماں واقعی رب دی حیثیت دے نال ہے، کیونکہ انہیں بچے نو پالیا پوسیا، دودھ پلایا، تے پھر کہنے لگی جدو پوچھیا کہ میرے باپ دا رب کون ہے، دسیا کہ باپ دا رب جڑا ہے وہ بھی نمرود۔ گل وادیا اللہ کریم نے یہ دل دے اندر پا دیتا تے تھوڑے جہ پروان چڑھے تے ایک دن بہ گیا اپنے ابو جی دے کول، پہلو تو آکھے ابا جی آ جڑے بت کٹ دے ہو بنا دے ہو یہ کی نے؟ تے باپ نے آکھیا پتر چھاڑے گلا، چلدا پیا کم وڈے چلا دے پے تے تو اے دے وچ دخل اندازی نہ کر۔ ایک دن کول بہ گئے، اللہ اکبر، اے ذرا غور کرنا، حالانکہ دونوں مسلمان نہیں، یہ بیٹا صرف نبی بننے والا ہے تے باپ کافر ہے، مسلمان نہیں، لیکن بیٹے دی رب نے بھی تربیت ایجی کیتی ہے تے بابے نے بھی تربیت ایجی کیتی ہے تے ماں نے بھی تربیت ایجی کیتی ہے۔ باپ جس طرح دا بھی ہے، بیٹے نے ادب کر کے وفا دیتے، ادب کر کے وفا دیتے۔ یہ تھے باپ اگر بچے دے ذہن دے مخالف گل کرے تے آندا تینوں آکھے اسی کہ نہ انج کرنا ہے، کیوں بھائی فوراً غصے ہو جاتا ہے، فوراً غصے ہو جاتا ہے۔ حالانکہ بابے دا تجربہ، بابے دی محنت، بابے دی زندگی گزر چکی ہے،
یہ بیچارہ تھا جی جویں آتے نے گند کا کیڑا ہے بچہ ہے، لیکن بابے نو کو توڑ کے جواب دے دیتا ہے، ماں نو توڑ کے جواب دے دیتا ہے، تینوں آخیا سی کہ نا میں سویرے فیس لے کے جانی ہے تو میرے فیس نہیں ہو دیتی پی، وہ نہیں پتا کہ فیس سے 10 روپیے بنے نے تو کنیا دودھا نال بنے، لیکن پھر بھی ماپے نے، لیکن یہ سیرت ابراہیم نو کیوں زیادہ ترجیح دیتی گئی ہے، ان اسباق نے حد ہو گئی ہے، کیونکہ آقا علیہ السلام کو تو باپ کی معیت ملی نا، ماں کا تو سہارا ملیا ہی نا، ابراہیم علیہ السلام کا باپ کافر، لیکن آخیا کی ہے اللہ کول بہ جائے، کول بہ کے رب رحمان نو ایڈے جملے پسند آئے، اللہ نے اپنے آخر الزمان پیغمبر کے اترنے والا قرآن وہ دے لفظ بنا دیتے، وہ دیا آیتاں بنا دیتیاں، قیامت تک لوگ پڑھتے رہیں گے تو اتھو عبرت حاصل کرتے رہیں۔ اللہ اکبر، کیا کہا کہ ذرا جملے پہ غور کرنا، آندے نے یا آباتی یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك من الله شيئا۔ اے میرے ابا جی، لفظ پہ غور کرنا، ابا جی، میرے نوجوان ویر تے بچے توجہ کرنا، آکھیا کیے ابا جی تے سبق کی دیتا ہے، امی نو بلاؤنا ہے امی جی، ابو نو بلاؤنا ہے ابو جی، تے میں تے بلکہ کل سکول دے اندر درس دے اندر بات دسی، ابا جی دے وچ تے امی جی دے وچ اتنی پاور ہے، اگر ماپے روپیہ نہیں بھی دینا چاہتے سکول جان لگیا 4 باری امی جی ابو جی کہہ دیتے اور روپیے دے دیں گے، تے جے آگے ابا میں سکولے چلیا روپیہ دے 10 روپیے دے دیندہ کیوں نہیں آدھا لے یا مگرو آج چلا جاتے نو کل بھی دیتے نے پرسوں بھی دیتے نے، تے جے 4 باری ابو نو ابو جی آندہ امی دی پیسے چاہیے سکول چلیا، انہوں پہمیں دانے دینے پہنا دی میرا پتر کتے خالی سکول نہ چلا جائے، کسے دے منہ وال نہ ویکھے، ان دے وچ وزن تے پاور نہیں ہو، کدی شامانو اگر والدین زندائی کول بے کے ابو جی امی جی کہہ دیتے انہاں دے ہاتھ پیر دبا دے، خدا دی قسم کھا کے کہنا تینوں ولیاں تے بزرگاں تے وڈیاں دے کول جا کے دعاواں دیاں لوڑاں نہیں ہو، انہاں دے ٹھڈوں جیڑیاں دعاواں نکل گیاں انہاں دعاواں نو رب راضی نہیں ہو کردا، رب راضی نہیں ہو کردا، تے آکھیا کی یا آبادی یا آبادی اے میرے ابا جی لما تعبدو ما لا یسمع ولا یبصر، اے میرے ابا جی آ جڑے بت بنان دے ہو حقائق تے مبنی حقیقت تے مبنی گلا پہ کر دینے، آدھے نے آ جڑے بت بنائے دے آ جڑے رب بنائے دے، کیونکہ رب دے اندر 3 خوبیاں ضروری نے، ایک سمیع ہووے، ایک بصیر ہووے، ایک مختار ہووے، 3 چیزاں جندے وچ نے اور رب کہلاؤں دا حقدار ہے، تے آندے نے ابا جی
لما تعبدو ما لا يسمع ولا يبصر انہاں دی پوجا کیوں کردے ہو جڑے سندے بھی نہیں ویندے بھی نہیں تے تہاڈی مدد بھی کر سکدے نہیں کر سکتے تینے چیزاں ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک من اللہ شیئا تین چیزاں تے اجے گل ہوئی ہے نا گل ہوئی ہے یہ تو ہر جی نہیں آکھیا ہے اکو باری جی آ کے گل مکائی نہیں اجے گل اٹھے ہی ہوندی پئی ہے تے نال کی آکھے یا ابا دے اے میرے ابا جی اے دوجی وار ابا جی آکھے اکو گفتگو دے اندر یا ابتی انی قد جانی من العلم ما لم یاتک فتبنی اہدک صراطا سویا اے میرے ابا جی میرے رب نے مینوں بصیرت عطا کر دیتی ہے علم عطا کر دیتے جڑا تواڈے کول نہیں ہے گا تے میری گل من لو ادب نہیں جان دیتا تے اجے اوتھے ہی نے تے تیسری بار پھر آکھے یا آبدی لا تعبد الشیطان اے میرے ابا جی شیطان دے پیچھے نہ چلو شیطان سیدھے رستے تو بندے نو ہٹا دیندے تین باری ابا جی تے اسے گفتگو دے اندر چوتھی بار پھر آکھے یا آبا جی اے میرے ابا جی انی اخاف ان یمسک عذاب من الرحمن میرے ابا جی مینوں ڈر پیا لگدا رب کتے تانوں سزا نہ دے دے رب کتے تانوں اس گناہ دی پاداش دے اندر پکڑ نہ لوے گل کرن دا مقصد ہے چار باری اکو گفتگو چ ابا جی آ چار باری کافر باپ ہے مسلمان نہیں عالم نہیں جاہل نہیں پتا لیکن انہوں نے آکھیا گئی ہے ابا جی ابا جی ابا جی ابا جی اکو گفتگو دے اندر اور جدوں یہ آکھیا نا تے رب بولے او میرے اسماعیل اے میرے ابراہیم اپنے باپ نو ابا جی آنا پہ آنا تے میں تینوں ایسی اولاد عطا کراں گا تو دی گردن تے چھری رکھن دا پروگرام رکھے گا او تینوں ابا جی آتے جیسا کرو گے ویسا بھرو گے جو ہو گے وہی کاٹو گے آج اگر ادب کران گے تے سویرے ادب ہوئے گا اے نہیں بیجیے کنک دے بڑیے چھولے جھوٹ ہے آج اگر ادب کر سویرے ادب کروا ایس ہاتھ لے تے ایس ہاتھ دے اس واسطے جیسا کرو گے ویسا برو گے ابراہیم علیہ السلام کی سیرت کلی توحید ہی نہیں بلکہ ادب دے نال مرف ہے جتھے جتھے بھی قرآن دے وچ 86 مرتبہ رب نے ابراہیم علیہ السلام کا ذکر کیتے الگ الگ کیتے اللہ کریم انہاں دی سیرت نو سمجھن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین بھائی اللہ اتنے